اللہ الرحمن الرحیم وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَزَكَرِيَّا وَيَحْيَىٰ وَعِیسیٰ وَإِلیاس كُلٌّ مِّنَ الصَّالِحِینَ وَإِسماعِیلَ وَالْیَسَع وَیُونُسَ وَلُوطًا وَكُلًّا فَضَّلْنَا عَلَى الْعَالَمِینَ وَمِنْ آبَائِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَإِخْوَانِهِمْ وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ إِلَىٰ صِرَاطٍ مُّسْتَقِيمٍ ذَلِكَ هُدَى اللَّهِ يَهْدِي بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُم مَّا كَانُوا يَعْمَلُونَ أُولَٰئِكَ الَّذِينَ آتَيْنَاهُمُ الْكِتَابَ وَالْحُكْمَ وَالنُّبُوَّةَ وَإِن يَكْفُرْ بِهَا هَٰؤُلَاءِ فَقَدْ وَكَّلْنَا بِهَا قَوْمًا لَيْسُوا بِهَا بِكَافِرِينَ أُولَٰئِكَ الَّذِينَ هَدَى اللَّهُ وَبِهُدَاهُ مُقْتَدٍ قُل لَّا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِنْ هُوَ إِلَّا ذِکْرٌ لِّلْعَالَمِينَ۔ بارگاہ رب العزت دے اندر حمد دا نذرانہ پیش کر کے آقا صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کروں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ صلی اللہ علیہ سیدنا محمد و صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ سیدنا محمد و سیدنا محمد اللہ پاک نے قرآن پاک دے اندر سورہ انبیاء سورہ انعام دے اندر انبیاء علیہ السلام دا ذکر فرمایا ہے۔ یہ آیت کریمہ میں پڑھ کے جڑی تواڈے سامنے تلاوت کیتی ہے، اللہ پاک نے سچ فرمایا کہ اساں عطا فرمایا انہاں نوں اسحاق اور یعقوب اور ہر ایک نوں اساں ہدایت دیتی، اور نو ہدایت دیتی اس تو پہلے، اور اس دی اولاد دے وچوں داؤد اور سلیمان اور ایوب اور یوسف اور موسیٰ ہارون علیہ السلام نو وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ، اسی طرح اسی بدلہ دینا نیکوکاراں نو۔ پھر مالک کریم نے ارشاد فرمایا اساں ہدایت دیتی زکریا علیہ السلام نو، زکریا علیہ السلام نو، یحییٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام اور الیاس نو، کل من الصالحین، سب صالحین وچوں سن۔ اور اسماعیل علیہ السلام اور یسع اور یونس اور لوط نو، اور انہاں سب نو اساں فضیلت دی سی سارے جہاناں دے اتے، اور ہدایت دیتی انہاں دے کچھ باپ دادا اور انہاں دی اولاد اور انہاں دے بھائیاں نو، اور اساں چن لیا ان سب نو ہدایت دے کے ان سب نو راہ راست دے واسطے، اور ہدایت دیتی ان سارے نو راہ راست دی۔ اور اے اللہ تعالیٰ دی ہدایت ہے، رہنمائی کردا ہے اس دے نال جس دی چاہندا ہے اپنے بندیاں دے وچوں، اگر وہ شرک کرتے تو ضرور ضائع ہو جاندہ انہاں دے کولوں او عمل جڑا وہ کردے ہوندے سن۔ اولائکا، اے او لوگ ہیں کہ اساں عطا کیتی جنہاں نوں کتاب اور حکمت اور نبوت، فَإِن يَكْفُرْ بِهَا، اگر تسی انکار کرو گے اس دا مکے والیو، تو اسیں
مقرر کر فقد وکلنا بہا قوما لیسوا بہا، اگر تسی انہاں دا انکار کرو گے تو اسی مقرر کر دیتا ہے انہاں نوں منن دے واسطے ایسے لوگ جڑا انہاں دے نال کفر کرن والے نہیں۔ اے جملے دے اتے غور کرنا۔ اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا کہ انبیاء علیہ السلام دی ذات دے اتے ایمان اور آقا صلی اللہ علیہ وسلم دے رسالت دی تصدیق انہاں خوش نصیباں نوں نصیب ہوندی ہے جنہاں نوں اللہ دی ذات پاک اس رحمت دے نال نوازدا ہے۔ اللہ پاک نے فرمایا کہ اگر مکہ والے اس دا انکار کرن تو انہاں دے انکار دے نال نہیں، اساں اس تے انہاں دے واسطے مقرر کر دیتے نے ایسے لوگ کہ جڑے انہاں نال کفر کرن والے نہیں، وہ انکار کرن والے نہیں، وہ سر تسلیم خم کرن والے کہ آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان، حضور دا حکم، حضور دی اطاعت، حضور دی اقتداء، حضور دی ذات دے اتے اخلاص اور محبت دے نال یقین کامل اور اس منن دے وچ کائنات دی کوئی چیز بھی انہاں دے واسطے دیوار نہیں بن سکتی۔ فرمایا کیا اولئک الذین ھدی اللہ وبہداہ مقتدی، اے او لوگ نے جنہاں نوں ہدایت دتی اللہ نے، انہاں دے طریقے دی پیروی کرو۔ کل آپ فرماؤ لا اسالکم الیہ اجرا، میں نہیں مانگدا تھوڑے کولوں اس تبلیغ قرآن دے اتے کوئی اجرت، ان ہوا الا ذکرى للعالمین، نہیں ہے قرآن پاک مگر نصیحت سارے جہاناں دے واسطے۔ سارے دو ترے گلاں عرض کرنا انہاں نوں پہلے سمجھ لو۔ پہلی گل تاں اے وے کہ ارسال رسل جڑا ہے اللہ دی ذات پاک دا رسولاں نوں پیدا فرمانا اور انہاں نوں جو اللہ دی ذات پاک نے جس واسطے جس حکمت واسطے پیدا فرمایا ہے وہ یہ حکمت ہے کہ انساناں نوں اس جہان رنگ و بو دے وچ آ کے اور خواہشات نفسانی ساریاں چیزاں دے وچ رہ کے اللہ دی ذات پاک نے انبیاء علیہ السلام دے ذریعے انسان نوں اپنے عرفان دے واسطے اور اپنے وصل دے واسطے جڑا واسطہ بنایا ہے وہ انبیاء علیہ السلام دی ذات ہے کہ جس وقت تک انسان تصدیق رسالت نہیں کرے گا حضور دی ختم نبوت دے اتے رسالت دے اتے اس دی تصدیق اور ایمان نہیں ہوئے گا، توحید دی تصدیق انہوں کوئی فائدہ نہیں دے گی۔ اور یہ وہ چیزیں جنہوں اللہ دی ذات پاک نے آپ اس نو چنیا ہے اور اس نو پسند فرمایا ہے۔ دوسری گل یہ کہ نبوت اور رسالت وہب ہے، اللہ دی ذات پاک دی عطا و بخشش ہے، ایک کسبی چیز نہیں ہے گی بھی بندہ نماز پڑھدا پڑھدا نبی ہو جاندہ ہے، نہیں۔ ازل تو اللہ دی ذات پاک نے انبیاء علیہ السلام نو بے مثل و بے مثال پیدا فرمایا ہے۔ اور تیسری گل ہے کہ قرب خداوندی اس وقت تک ناممکن ہے جس وقت تک کہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال انسان دے دل دا قرب نہ پیدا ہوئے تو اللہ پاک نے اپنی عبادت دے وچ اللہ پاک نے فرمایا کن تم ان تحبون قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ پاک نے فرمایا ان کنتم تحبون اللہ کہ اگر تسی اللہ دی ذات پاک دے نال محبت کر دے جے
یہود اور نصارہ یہ آختے سن اللہ دے اسی احبا ہاں، خدا دے نال محبت کرنے والے ہاں، اسی جنت دے مالک ہاں، وارث ہاں سن۔ تو اللہ دی ذات پاک نے فرمایا قل ان کنتم تحبون اللہ، کہ محبوب انہوں آکھو کہ اگر تسی اللہ دی ذات پاک دے نال محبت کرتے جے، تہاڈا دعویٰ ہے کہ خدا ساڈا محبوب ہے اور اسی اس دے محب ہاں، تو ان دے واسطے ایک شرط ہے کہ محبوب تسی انہوں فرماؤ کہ اگر اے دعوے نو تسی سچا کرنا چاہتے جے تو پھر فتبعونی، میرے پیچھے پیچھے آؤ، میری اتباع کرو، میری جس وقت تسی آقا صلی اللہ علیہ وسلم دی اتباع کرو گے، حضور دے پیچھے پیچھے آؤ گے، تو اللہ پاک نے فرمایا کہ اس دا نتیجہ کی نکلے گا، یحببکم اللہ، اللہ دی ذات پاک تانوں اپنا محبوب بنا دے گا، محب تو محبوب بن جاؤ گے۔ تو ثابت کی ہویا؟ ثابت یہ ہویا کہ قرب خدا بندی دے واسطے، عرفان خدا بندی دے واسطے حضور صلی اللہ علیہ وسلم دی اتباع اور ادب و احترام دا جڑا رشتہ ہے، اے اس طرح ادب اور احترام دا رشتہ قائم ہونا چاہیے کہ کائنات دے وچ کسے ہور دے نال وہ تعلق نہ ہوئے جو دل دا تعلق حضور دی ذات دے نال ہے۔ جس وقت بے مثل تعلق آوے گا تے پھر اس تو بعد پھر ایک بے مثل چیز انعام وچ ملے گی، وہ کی ہے؟ اللہ دی ذات پاک کائنات دی ہر شے تو اس دے دل نو محبوب ہو جاوے گی، اور ہر لحظہ، ہر وقت، ہر گھڑی اس نو بارگاہ رسولت دی طرف، اپنی طرف وہ توجہ مبذول دل دی رہے گی، تے پھر اس دا سفر محبت جاری رہے گا۔ اگر ایک لحظہ واسطے بھی اس دے دل دے وچ خیال پیدا ہو گیا کہ مینوں تو ہن کوئی ضرورت نہیں، میں تو جہاں یہ ضرور پیدا ہویا تو توحید سمجھ نہیں آ سکتی آگے، کیونکہ بارگاہ خدا بندی دے وچ سوال دا طریقہ، منگن دا طریقہ، الفاظ دا طریقہ بھی کی لفظ آکھنے نے، یہ تمام دا تمام حضور صلی اللہ علیہ وسلم دی ذات دے کولوں انسان دے قلب دے وچ منتقل ہوندا ہے، اور اس دا دل اس دی رہنمائی کردا ہے، جڑا دل ایمان دے نور دے نال زندہ ہوندا ہے، وہ دل اس نو آکھدا ہے کہ آ جڑا لفظ ہے، آ جڑا کام ہے جو تو کریں گا تے تیری جڑی تعلق ہے، وہ دل دے اتے ہنیرا چھا جاندا۔ کی چھا جاندا ہے؟ ہنیرا۔ تو انبیاء علیہ السلام دا جڑا ارسال رسل انہاں دا پیدا کرنا اور انہاں دی جو ڈیوٹی اللہ دی ذات پاک نے جس کام دے واسطے انہاں نو بنایا ہے، وہ بڑا کٹھن سفر ہے، بڑا کٹھن محبت دا سفر ہے۔ اس دے اتے عارف روم لکھنا چاہتے ہیں تو میں تانوں عرض کرنا وا، تسی بڑے غور دے نال سننا ہے، طالب علم بھی ہیں، علماء بھی ہیں، اور اس نو پڑھنا ہے، اس دے اتے غور کرنا ہے۔ عارف روم فرما دے نے کہ جس وقت لوگاں دی طرف انبیاء علیہ السلام بار بار آندے رہے نا، 1,24,000 پیغمبر یکے بعد دیگرے، اور انہاں آ کے اللہ دی ذات پاک دی توحید دا پیغام دیتا اور اپنی رسالت دے تے ایمان دا انہاں نو آکھیا، تے انہاں اگوں ایک اعتراض کیتا۔ اعتراض انہاں یہ کیتا کہ جس وقت بندہ بیمار ہو جاوے تے اس نو دوائی دتی جاوے تے دوائی بے اثر ہو جاوے تو پھر بار بار اس نو وہ دوائی تو نہیں دینی چاہیے، گل سمجھے جی؟ تو سانو تساں بار بار مخاطب کیتا ہے، تے جس وقت اسی تہاڈی گل مندے نہیں، سندے نہیں، 1,24,000 پیغمبر سیدنا نوح علیہ السلام 900 سال فرماندے رہے، اور ہر روز رومی فرماندے نے کہ ہر روز سیدنا نوح علیہ السلام نواں واز فرماندے سن، کہ نہ انہاں قوت القلوب پڑھی سی تے نہ رسالہ کشیریہ پڑھیا سی، ہر روز لوہے دل دے اتے ایک نواں مضمون القاء ہوندا سی۔ تو انہاں آکھیا کہ جس وقت بیمار جڑا ہے
وہ لاچار ہو جائے، دوائی بے اثر ہو جاوے تو پھر انہوں وہ دوائی تو نہیں دینی چاہیے، تسی بار بار سانو ایکو دوائی دیندے پے جے۔ یہ سوال مولانا روم نے اٹھایا تو انبیاء علیہ السلام دی طرفوں جواب دیندے نے کہ انہاں فرمایا کہ تسی ساڈے آن دی مقصد نو نہیں سمجھدے کہ سانو اللہ دی ذات پاک نے پیدا کیوں فرمایا ہے، ان دی حکمت کی ہے، اور جڑا اے ساڈے اُتے نبوت اور رسالت دا فریضہ اسی ادا کرنا ہے، تانوں ان دا بھی نہیں پتہ بھی یہ سانو سونپی گئی ہے، جڑا فرض سونپیا گیا ہے اینوں اسی کس دل تے کس روح دے نال اس نو اسی تسی اس تو بے خبر جے۔ اگر تسی اس تو باخبر ہو جاؤ تو پھر تانوں سمجھ لگ جاوے گی، سمجھے جے گل کہ کوئی نہیں، بار بار ایکو گل، بار بار ایکو گل۔ تو انہاں فرمایا ہیچ مارا با قبول کار نیست۔ تو انبیاء علیہ السلام نے فرمایا کہ سانو تواڈے منن دے نال سروکار نہیں۔ اب ویکھو نا قرآن پاک اللہ پاک نے فرمایا کہ مکے والے تسی نہ بھی منو گے تو میں ہور بندے مقرر کر دیاں گے جڑے انہاں دا انکار نہ کرن گے۔ ایک گل تو سمجھ آ گئی نا کہ جنہاں نو ایمان نصیب ہوندا ہے اللہ دی ذات پاک دے فضل دے نال نصیب، اور کس دے اتے ایمان؟ انبیاء علیہ السلام دے فرمان دے اتے، حضور صلی اللہ علیہ وسلم جو فرمان دے نے ان دے اتے ایمان اور اس دی تصدیق۔ جنہاں نو نصیب ہوئی وہ خوش نصیب ہیں، وہ کی ہیں؟ وہ خوش نصیب ہیں۔ ہیچ مارا با قبول کار نیست، انہوں نے فرمایا سانو تواڈے منن دے نال سروکار نہیں، کار ما تسلیم و فرما بردنیست، اسی ایک ہور کام واسطے بنے ہیں، اور وہ ساڈا کام کی ہے کہ جو اللہ دی ذات پاک نے فرمایا اسی مان لینا ہے اور اس دے حکم نو بجا لانا ہے، اس دے حکم نو بجا لانا ہے۔ او بفرمو دست مائی بندگی، اس نے سانو اس اطاعت دا حکم دیتا ہے، نیس مارا از خودی گویندگی، سانو ساڈا کہنا اپنی طرفوں نہیں آئے گا۔ کفار آختے سن مشرکین کہ تسی اپنے کولوں گلاں بنا کے بیان کر دیندے جے، اپنے منانا چاہندے جے۔ نبی علیہ السلام نے فرمایا ایک گل بھی اسی اپنے نفس دی طرفوں نہیں کردے، جو آکھنے ہیں سانو اللہ دی ذات پاک القاء کردا ہے، فرماندا ہے، اور پھر اسی تانوں وہ حکم سنانے ہیں۔ جان برائے امر او داریم ما، اور نے آکھا کہ اسی اس دے حکم دے واسطے جینے ہیں، ساڈا کام جڑا ہے زندگی جڑی ہے صرف اللہ دے حکم منن واسطے۔ دیکھو نا فرمایا قرآن پاک کل انا صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین، کہ میری نماز اور ساڈیاں قربانیاں عبادت، ساڈا جینا اور ساڈا اس جہان تو چلیاں جانا کندے واسطے ہے؟ اس رب دے واسطے جڑا پالن والا ہے سارے جہاناں دا۔ تو نہ فرمایا کہ جینا اسی اللہ دی حکم منن واسطے زندگی ہے، اور کوئی زندگی دا مقصود گر برے گے گو دو کاریں ماں، اگر سانو وہ فرما دے کہ تساں ریت بھی سٹ دینا ہے تو انہیں آکھیا اسی اوتھے بھی سٹ دینا، اسی یہ نہیں آکھنا جی ریت ہی تو وڑکدا ہی نہیں ہے گا، ریت عقل دا ایتھے دخل نہیں، ایتھے منن دا دخل ہے، کہ جس وقت انہیں فرمانا ہے کہ آ بی جڑا ہے ریتلی زمین ہے سٹ دیو، اسی سٹ دینا ہے بس، سانو اس نال غرض نہیں کہ اگدا ہے یا نہیں اگدا، اگانا بھی اسے دی ذات نے، ساڈا سٹنا بھی اسے دی ذات دے حکم دے محتاط۔ امر حق مارا گروہ بے ریا، اے سننا جی مضمون اس نو ذرا۔ امر حق
امر حقرا ما گروہ بے ریا، اللہ پاک نے فرمایا انبیاء علیہ السلام دا ذکر کر کے فرمایا سب مخلص لوگ سن، کی سن مخلص جماعت ہے، صالحین دی جماعت ہے، اور اسی انہوں جہانہ دے اتے فضیلت عطا فرمائی۔ کس تے فضیلت عطا؟ دیکھو میری ایک منٹ گال سنو، انسان دے حواس نے جنہوں اسی حواس خمسہ آکھنے ہیں، اکھاں نے، کان نے، قوت باصرہ ہے، قوت سامعہ ہے، سنگن والی قوت نک ہے، قوت لامسا چھون والی ہتھاں دی ہے، زبان ہے اس دے نال اسی کلام کرنے ہیں، سمجھ دے پہ جائے۔ یہ تمام انساناں دے وچ حواس خمسہ سب نو ملے ہوئے نے، سب دے وچ چیزاں پائیاں جاندی نے، کان بھی، قوت سامعہ بھی، قوت باصرہ بھی، قوت شامعہ بھی، قوت لامسا بھی، اور جی کیڑی قوت ہے، قوت ذائقہ بھی، چکھن دی بھی، یہ تمام انساناں دے وچ پائی جاندی، اور ایو حواس حیوان دے وچ بھی پائے جاندے نے، حیوان بھی سندے نے، گل نوں سمجھدے نے، چنگی مڑے پٹھیاں نوں بھی جاندے نے، بھی میں توڑی کھانی ہے کہ ہرا پٹھا کھانا ہے، ایک پاسے توڑی رکھو دوجے پاسے تو انہوں نے پتہ ہے، اپنے اولاد نوں بھی وہ پہچاندے نے، انہاں دے وچ اولاد دی محبت اور الفت بھی پائی جاندی ہے کہ دو لکا لیندیاں نے گاواں بھی اسی اپنے بچیاں نوں پیانا ہے، یہ تمام چیزاں انہاں دے وچ ایک ایسیاں چیزاں نے کہ جنہاں نوں انہاں دا انکار نہیں کیتا جا سکتا، کیونکہ اسی ہر روز مشاہدہ کرنے ہیں تے ویکھنے ہیں اسی، اور پھر اگر انہاں نوں کوئی اولاد انہاں دی نوں کوئی تکلیف دے یا کرے تو وہ اس دی تکلیف نوں بھی محسوس کرتے ہیں، لیکن مالک کریم نے مومن دے حواس دا اور مشرک دے حواس دا فرق خود بیان کیتا ہے۔ اللہ پاک نے فرمایا لہم قلوب لا یفقہون بہا، کہ انہاں دے دل ہیں لیکن یہ سمجھ دے کچھ نہیں، وَلَهُمْ آذان لا یبصرون بہا، انہاں دے لا یسمعون، لہم قلوب لا یفقہون بہا وَلَهُمْ آذان لا یسمعون بہا وَآیٌ لا یبصرون بہا اولئک کالانعام بل ہم اضل۔ تو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا کہ انہاں دے واسطے دل ہیں اور اس نوں سمجھ دے نہیں، وَلَهُمْ آیٌ لا یبصرون بہا، اکھاں ہیں لیکن ویکھ دے نہیں، ویکھدی نہیں، وَلَهُمْ آذان لا یسمعون بہا، انہاں دے کان ہیں لیکن وہ انہاں نال سن دے نہیں ہے گے، حالانکہ ابو جہل دا کان بھی سی تے دل بھی سی تے اکھاں بھی سن، اللہ پاک نے فرمایا دل ہے لیکن پتھر دل ہے، کوئی نہیں سمجھدا، اکھاں ہیں لیکن ویکھدیاں، کان ہیں تے سندے نہیں، وہ کیڑی شے سی جیڑی انہاں نہ سنی تے نہ انہاں ویکھی تے نہ انہاں پہچانی، کیونکہ انہاں دے دل دے وچ ایمان دا نور موجود کوئی نہیں سی، اور مومن دا جڑے حواس نے انہاں نوں کالانعام نہیں آکھیا گیا بے ڈنگر دی طرح، ڈنگراں دی طرح نہیں، اور مشرک دے حواس نوں آکھیا گیا ہے کہ ڈنگر نے بلکہ ڈنگراں تو بھی بد، اولئک کالانعام بل ہم اضل، انہاں تو بھی گئے گزرے ہیں، انہاں تو بھی زیادہ، اولئک ہم الغافلون فرمایا کہ یہ لوگ ہیں جڑے غافل تے بے خبر ہیں، وہ جڑے غافل تے بے خبر سن کس چیز دے کول بے خبر تے کافر، وہ رسالت نو سمجھن دے وچ بے خبر سن، ورنہ قرآن پاک ناتے کہے کہ انہاں کول پوچھو بھی فلانی شاہ کنے پیدا کیتی تو آندا اللہ نے پیدا کیتی، آندے سن وہ، لیکن اس دے باوجود وہ مشرک سن، کس واسطے کہ جنہ ان دے دل دے وچوں گمراہی نو کڈنا سی تے ہدایت دا نور پانا سی، انہوں تو انہاں پہچانیا کوئی نہیں، تو ان دے کولوں غافل سن، اس واسطے اکھاں دا بھی فائدہ کوئی نہ آیا تے کناں دے سنن دا بھی فائدہ کوئی نہ آیا،
ہر شے انہاں دی کی ہو گئی ہو ضائع ہو گئی۔ اور روم فرما دے نے مولانا روم فرما دے نے کہ غیر حق جانے نبی را یار نیست، خدا دے سوا نبی دی جان دا کوئی دوست نہیں ہے گا، کہ انبیاء علیہ السلام دا کائنات دے وچ کسے شے دے نال محبت ہوئے سوا خدا دی ذات۔ با قبول و رد خلق شکار نیست، انہاں نوں مخلوق دے منن تے نہ منن دے نال کوئی سرو۔ اے ویکھو ہن عید قربان اساں گزاری ہے تے گزری ہے، سب تو انسان دی دو چیزاں دے نال محبت زیادہ ہوندی ہے، اپنے جان دی اور اپنی اولاد دی۔ اس راہ خدا دے وچ انبیاء علیہ السلام دیاں جنیاں قربانیاں دا ذکر کیتا گیا، اللہ دی ذات پاک نے فرمایا کہ اے او رستہ ہے جن دے تسے ٹر کے تے مینوں پہچاننا ہے، اور ان دے واسطے ہور کوئی مثال نہیں سوا انہاں دا اسوا انہاں دے طریقے تو سیدنا ابراہیم علیہ السلام نو سیدنا اسماعیل علیہ السلام دے ذبح دا حکم دتا گیا ہے، اور سیدنا اسماعیل علیہ السلام نے اس حکم نو تسلیم کیتا تے منیا تے فرمایا کہ جو تانوں حکم دتا گیا تسی اس نو کرو، تسی مینوں صبر کرنے والیاں وچوں پاؤ گے۔ صبر کرنے والیاں دے وچوں مولانا روح فرماندے نے غیر حق جانے نبی را یار نیست، خدا دی ذات تو سوا نبی دے روح دا جان دا ہور کوئی دوست ہے ہی نہیں۔ با قبول و رد خلق شکار نیست، مخلوق اس نو مننے یا نہ مننے، انہاں نہ منن نہ منن نال واسطہ نہیں، انہاں نو اس گل دا حکم دتا گیا ہے کہ اللہ دی ذات پاک دا جو حکم اور پیغام ہے اس نو پہنچا دیو۔ جڑے خوش نصیب نے جنہاں نو وہ منن دی توفیق نصیب ہو گئی انہاں سارا کچھ پا لیا، تے جنہاں نو یہ تسلیم کرن دی نہیں نصیب ہویا انہاں دا سارا کچھ رڑ گیا۔ جی مزد تبلیغ الرسالہ رسالہ آتش دوست۔ اے قرآن پاک دی ہونی میں آیت کریمہ پڑھیے کہ اللہ پاک نے ذکر فرمایا کہ انبیاء علیہ السلام نے فرمایا کہ اس قرآن پاک دی تبلیغ دی مزدوری تواڈے کولوں اساں نہیں لینی، اور دوسرے مقام تے فرمایا ما اسالکم الیہ اجر ان اجری الا علی رب العالمین، کہ اسی تواڈے کولوں اس دی کوئی مزدوری نہیں چاہندی، سانوں مزدوری کنے دینی اس پالن ہار نے جڑا سارے جہاناں نو پالن والا رب ہے، تواڈے کولوں کچھ نہیں لینا۔ تو فرمایا مزد تبلیغ رسالات دوست، کہ سانوں جیڑی اس کام دی مزدوری ہے وہ رب کریم نے عطا کرنی ہے، اور کس صورت چو عطا ہوندی ہے، وہ قلب مومن دے اتے نور دی صورت وہ عطا ہوندی ہے۔ انبیاء علیہ السلام دی بارگاہ اقدس تا انہاں دی بارگاہ اقدس ہے کہ جنہاں دے دل قلب اطہر ہر وقت اللہ دی ذات پاک دی محبت دے نور نال بھریا ہے، جس نے حضور صلی اللہ علیہ وسلم دے اسوہ دے اتے عمل کیتا، آقا صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا اظہار کیتا، ادب اور احترام دے نال کیتا، ہر لحظہ اس دی گھڑی دل دی اس نو دسے گی کہ مینوں اس دے نال کی حاصل پیا ہوندا ہے۔ اے ویکھو نا میرے حضور نے اسے واسطے فرمایا ہے کہ ظاہر گریہ زاری وچوں خوشی بھاری، جویں پیتے نے مٹھ شراب پی لی، کہ اللہ دی ذات پاک دی محبت دے وچ انہاں دی اکھاں تر رہندیاں نے، راتاں دا سونا انہاں واسطے مشکل ہے، انہاں دے واسطے جاگنا آسان ہے، جاگنا تو فرما دینے کہ تو انہاں نو اونج تاں ویکھیں گا کہ وہ روندے پئے نے،
ਅੱਖਾਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਤਰ ਨੇ। ਰੋਣਾ ਦੋ ਕਿਸਮ ਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ, ਇੱਕ ਆਪਣੀ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਦਾ ਫੁਕਦਾਨ ਆਵੇ ਤਾਂ ਉਦੋਂ ਵੀ ਬੰਦਾ ਰੋਂਦਾ ਹੈ, ਬਿਮਾਰ ਹੋਵੇ ਉਦੋਂ ਵੀ ਰੋਂਦਾ ਹੈ, ਨੁਕਸਾਨ ਕੋਈ ਹੋਵੇ ਉਦੋਂ ਵੀ ਰੋਂਦਾ ਹੈ। ਇੱਕ ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਕਿਸ ਵਾਸਤੇ ਰੋਂਦੇ ਨੇ کہ ساڈے اور ساڈے محبوب دے درمیان کوئی دیوار نہ حائل ہو جاوے۔ ہر لحظہ نور دی بارش انہاں دے قلبے اثر دے اتے ہوندی ہے، اور لحظہ لحظہ انہاں نوں پتہ لگدا رہندا ہے کہ میرے دل دے اتے نورانیت ہے یا ان دے وچ غفلت آ گئی ہے۔ اس دے وچ کی آ گئی ہے؟ غفلت۔ عارف لوگ فرماندے نے کہ جڑے بیماری دے دن نے تیرے بیداری دے دن نے، بے کہ جویں جویں بیماری تکلیف آوے گی تیرا منہ خدا دی ذات اللہ ہوئے گا، سارے واسطے ٹوٹ جان گے، سارے سہارے ختم ہو جان گے۔ جب دیا رنج بتوں نے تو خدا یاد آیا۔ جس ویلے سارے سہارے ختم ہو جان تے بندہ آندا اللہ تو نہیں نہ چھاڑدا، اس ویلے آندا جس ویلے سارے پاسوں جواب ہو جاوے۔ تو فرماندے نے ما مزد تبلیغ رسالات شدوست زشت و دشمن روش دی مذہب بہرے دوست۔ جڑے بندے ساڈے دشمن بنے نے وہ کیوں بنے نے؟ خدا دی ذات پاک دے واسطے ساڈے دشمن بن گئے نے۔ یقتلون الانبیاء بغیر حق، کہ انہیں انبیاء علیہ السلام نو شہید کر دیتا، نا حق شہید کیتا۔ انبیاء علیہ السلام انہوں نے دوزخ تو بچان واسطے تشریف لے آئے تے او ہٹ ہٹ کے دوزخ نو جاندے رہے، تو ان انبیاء علیہ السلام نو شہید کیتا۔ اللہ پاک نے فرمایا کہ نہ حق شہید کیتا۔ کی کیتا؟ نہ حق۔ رومی فرماندے نے کہ اتنا لمبا سفر ہے، اتنا کٹھن سفر ہے، انیاں آزمائشاں دا سفر ہے، لیکن انبیاء علیہ السلام دی جڑی ذاتاں نے وہ کدی اس راہ دے وچ تھکیاں نہیں، نہ تھکیاں نے، نہ شکری کیتی ہے تے نہ ساہ لین واسطے بیٹھے ہی نے۔ ماں بری درگاہ ملولہ نے اس دن درگاہ ملولہ نیستیم۔ اس بارگاہ دے وچ اسی تھکے ہوئے نہیں، تازے بودے راہ ہر جا بیستیم، تاکہ راہ دی دوری دی وجہ تو اسی ہر جگہ تے بیٹھ جاویے۔ بندہ تھکدا ہے نا کہ لمحہ سفرے تے ٹردیاں ٹردیاں جاگدیاں جاگدیاں جسم تھک چکا ہے، میں ساہ لے لواں۔ کی لے لواں؟ منزل دور ہوئے تے بندہ تھکدا ہے تے بہندا ہے ساہ لے کے بھی مڑ چلاں گا۔ مولانا روم فرماندے نے انبیاء علیہ السلام فرمایا کہ جس رستے تے اسی ٹرے ہیں اتھے تھکاوٹ کوئی نہیں ہے، نہ اسی ساہ لینے ہیں نہ اسی تھکنے ہیں۔ فرمایا کیوں؟ یہ دو شیر نے تے اندے تے غور کرنا ہے۔ جناب فرماندے نے کیوں نہیں تھکدے؟ دل فرو بستہ ملولاں کا سو
فرماندے نے دل فرو بستہ ملولا کسب ود کہ دل گرفتہ پریشان تے تھکیا ہویا او شخص ہوندا ہے قد فراقے یار در محبس بود کہ جس دا دوست دی جدائی دے وچ قید دے وچ ہوئے کہ محبوب کتھے وے محب کتھے وے جنوں میں ویکھنا چاہنا وہ تو ملتا نہیں پیا تے پھر وہ کیوں جاندا ہے پریشان ہوندا ہے مولانا روم فرماندے نے انبیاء علیہ السلام دا رب ذوالجلال دے نال تعلق نہیں ہے گا فرماندے نے دل برو مطلوب باما حاضر است ساڈا دل بر ساڈا مطلوب ساڈا محبوب ہر وقت ساڈے نال ہے در نثارے رحمتش جان شاکر است اس دی رحمت دے بخیر دے اتے ساڈی جان شکر ادا پئی کردی ہے کہ جس حال دے وچ بھی ہوئے ساڈا محبوب ساتھوں دور نہیں دل برو مطلوب باما حاضر است آکھن نو تو ہر کچھ آکھدا ہے نا کہ رب میرے نال ہے پر سیدنا ابراہیم علیہ السلام دا فرمانا ہو رہے نا ایاک نعبد و ایاک نستعین دی تفسیر ہے کہ اسی تیرے کولوں ہی مدد مانگنے ہاں تے تیری ہی عبادت کرنے ہاں فرمایا کہ جبریل امین تیری بھی ضرورت ایتھے نہیں ہے گی ضرورت ضرور ہے لیکن تیرے نال حاجت کوئی نہیں تیرے نال حاجت کوئی نہیں مولانا روم فرماتے نے کہ تھکیا بندہ وہ ہوندا ہے کہ جن دی منزل دور ہوئے تے محبوب ہوندے تو دور ہوئے تے او پھر آندا بھی میں انہوں مل پواں فرماندے نے انبیاء علیہ السلام دا اے تعلق ذات کبریا دے نال نہیں دل برو مطلوب ماما حاضرت ساڈا دل بر تے مطلوب ساڈے نال ہے ہما وقت در نثارے رحمتش جان شاکر است اس دی رحمت دی بخیر دے اتے ساڈا روح تے جان شکر ادا پہ کرتی ہے کی پہ کردی ہے شکر اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا الذین کافروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ پاک نے فرمایا ثانی اثنین آپ دوسرے سن دوواں دے وچوں جس وقت کہ غار ثور دے وچ سن سیدنا صدیق اکبر اور آقا صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ جس وقت آپ فرما دے پے سن اپنے رفیق نو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نو حضور نے کی فرمایا پریشان ہو گئے نا سیدنا صدیق اکبر کہ باہر کھڑاک بھی پہ ہوئے تے نظر بھی آوے بیٹھے باہر بندے نے تے پریشان ہو گئے بھی ہن تو پہنچے کھڑے نے غار دے اتے تو اللہ دی ذات پاک نے اس سارے معاملے نو بیان فرمایا کہ جس وقت دوسرے دے چو دجا سن دوہاں دے وچوں جڑے دوسرے سن جدو دونوں غار ثور دے وچ سن اذ یقول لصاحبہ جدوں فرما رہے سن اپنے رفیق نو لا تحزن کہ غمگین مت ہوو ان اللہ معنا یقیناً اللہ ساڈے ساتھ نے ساڈے نال کون ہے تے جن دے نال اللہ ہوئے ان دے نال کسی دی ضرورت ہی نہیں ہے گی ضرورت ہی مولانا روم فرماتے ہیں کہ دل بر و مطلوب باما حاضر است کہ دل بر اور مطلوب انبیاء علیہ السلام فرمایا اسی تھک دے اس واسطے نہیں کہ ساڈا دل بر ساڈی منزل ساڈا محبوب تے مطلوب ساڈے نال ہے اور پھر در نثارے رحمتش جان شاکر است اس دی رحمت دی بخیر دے اتے جان شکر ادا پہ کرتی ہے اس دی رحمت دی بخیر دے اتے جان شکر پہ ادا کرتی ہے ایک ایسا جملہ اور ایسا مضمون ہے کہ ہر بندہ اس نو نہیں سمجھ سکتا کہ جس حال دے وچ بھی انبیاء علیہ السلام دی ذات ہوئے تے انبیاء علیہ السلام کی فرماندے نے کہ اس دی رحمت دی بخیر دا اسی شکر ساڈی جان شکر پہ ادا کرتی ہے سیدنا ابراہیم علیہ السلام چھیگا دے اتے کھلو کے بھی مطمئن سن بچے نو ذبح کر کے بھی مطمئن سن آقا صلی اللہ علیہ وسلم دے اتے جو گستاخیاں کفار مشرک نے کیتیاں مشرکان کفار نے حضور نے اس دے اتے بھی خوش سن
طائف دی جگہ تے جا کے حضور دی جڑی انہاں گستاخی کیتی تے خون حضور دی ذات مبارکہ دا جڑا ہے تے آپ باغ دے بیٹھے آپ فرماندے نے کہ یا اللہ پاک جو کچھ انہاں میرے نال سلوک کیتا ہے اگر تیری ناراضگی دا باعث نہیں تیندے تے مینوں کوئی اعتراض نہیں اس تے مینوں کوئی وہ پورا علامہ سیوطی نے جی لکھا ہے حضور دا وہ طائف دا سفر دا سارا قصہ جی تو یہ جملہ بھی اس دے وچ حضور نے فرمایا کہ مینوں انہاں دی سلوک دے اتے مینوں کوئی اعتراض نہیں اگر تیری یہ رضا دے مطابق ہے تو مینوں اس تے کوئی اعتراض نہیں رومی فرما دیں دل برو مطلوب ماما حاضر است انبیاء علیہ السلام فرمایا ساڈا مطلوب ساڈا دل بر ساڈی منزل ساڈا محبوب ساڈے نال ہے در نثارے رحمتش جان شاکر است اس دی رحمت دی بخیر دے اتے ساڈی جان شکر ادا پہ کر دیئے در دل ماں لالا زارو گلشنیز ماں لالا زارو گلشنیز ساڈے دل دے وچ چمن ہے اور ایک گلشن ہے ایک باغ ہے پیریو پئی مردگیرا راہ نیست اتھے نہ بڑھاپا آندا ہے تے نہ اتھے شے کوئی مرجاندی ہے او شجر طیبہ ہے ہر وقت اللہ دے حکم دے نال پھل پیا دیندا ہے نہ اتھے بڑھاپا ہے اور نہ اتھے مرجانا ہے اور او گلشن کیڑا ہے وہ قلب انبیاء علیہ السلام نے فرمایا کہ ساڈے دل دے اندر اللہ دی ذات پاک دی محبت دا ایک چمن اور گلشن ہے اور وہ محفوظ ہے کس دے کولوں بڑھاپے دے کولوں بھی اور مرجھا جان دے کولوں بھی یہ ساریاں چیزاں جڑیاں نے حال میں کثرت وچ نے فرماندے نے وہ جتھے چمن محبوب ہے اس دے وچ کہ نہ مرجھانا ہے اور نہ بوڑھا ہونا ہے دائماً ترو جوان مو لطیف دائما ترو جوان مو لطیف فرمایا کہ اسی ہمیشہ ترو تازہ ہاں جوان ہاں پاکیزہ ہاں تازہ و شیرینی و خندان و ظریف تازہ تے مٹھے تے ہنس مخ تے خوش مزاج ہاں اس واسطے کہ گلشن محبوب ساڈے دل دے اندر موجود ہے اس دے اتے کوئی خزاں نہیں آ سکتی ہمیشہ بہار ہی بہار رہندی ہے ہمیشہ بہار ہی بہار رہندی ہے اس واسطے ایک لحظہ بھی اسی تھکے کدی نہیں مایوس کدی نہیں ہوئے اتھے قنوت کوئی نہیں بلکہ جڑے مایوس وابستہ ہو جاندے ہیں آقا صلی اللہ علیہ وسلم دے ذات پاک دے نال انہاں نوں کدی بھی مایوسی نہیں آندی نہ انہاں نوں قنوت آندا ہے نہ انہاں نوں اللہ دی ذات پاک دے کسے حکم دے اتے کدی کوئی اعتراض ہویا ہے ہما وقت تو سر تسلیم خم ہے جو مزاج یار میں آئے کہ جو محبوب دے حکم ہو جاوے ساڈا سر اس دے اگے جھکیا ہویا ہے سر اس دے اگے جھکیا ہے جناب فرماندے نے دائماً ترو جوان مو لطیف کہ ہمیشہ ترو تازہ رہنے ہیں جوان رہنے ہیں پاکیزہ رہنے ہیں
تازہ میٹھے ہنس موخ تے خوش مزاج رہنے، اتھے کدی کوئی غم نہیں آیا، اتھے ہر شے خوشی خوشی ہے، کی ہے ہر شے خوشی۔ اللہ دی ذات پاک انبیاء علیہ السلام آقا صلی اللہ علیہ وسلم دے پاک نالین دا صدقہ ساڈے دلاں نو اپنی محبت دا نور نصیب فرما رہا اللہ پاک فرما۔ بھئی ایک دفعہ